صدر مملکت نے 27ویں آئینی ترمیم دے بل اتے دستخط کر دتے۔ دستخط دے بل ہن آئین دا حصہ بن گیا۔ اس توں پہلاں اج سینیٹ نے 27ویں آئینی ترمیم وچ ہور ترمیم دی منظوری دتی سی۔ حق وچ 64 جبکہ مخالفت وچ 4 ووٹ پئے۔ منحرف رکن سیف اللہ ابڑو تے احمد خان نے ترمیم دے حق وچ ووٹ دتا۔ جے یو آئی نے مخالفت وچ ووٹ دتا، جبکہ پی ٹی I voting دا حصہ نہیں بنی۔ وزیر قانون اعظم نذیر تارڑ نے بل پیش کیتا۔ اظہار خیال کردے ہوئے آکھیا، موجودہ چیف جسٹس آف پاکستان اپنے عہدے اتے برقرار رہن گے۔ لوٹاکریسی نے فریب نوں پروموٹ کرنا بہت شرمناک ہے، لگدا ہے سب اجلت وچ ہو رہیا ہے۔ بیرسٹر علی ظفر دا سینیٹ اجلاس نال خطاب، آکھیا، کل تسی ایہہ نہ کہنا کہ اسی لوٹاازم دے خلاف نہیں۔ 27ویں آئینی ترمیم وچ دھوکا تے فریب ہے۔ آئینی ترمیم ووٹ دی چوری نال ہوئی۔ سینیٹر کامران مرتضیٰ نے آکھیا، بار بار وضاحت دتی جاوے تاں ایس اتے شک پیدا ہو جاندا ہے۔ دکھ ہے، فلور کراسنگ نوں سپورٹ کرن دی کوشش ہو رہی ہے۔ تحریک انصاف بھل گئی کیویں جلدی وچ اسمبلی توڑی گئی۔ نائب وزیراعظم سینیٹر اسحاق ڈار دا جواب، آکھیا، جدوں عدم اعتماد ہویا تاں کیویں ایہناں نے اسمبلی توڑی؟ تسی ریموٹ کنٹرول دے ذریعے گلاں کیوں سندے ہو؟ چیف جسٹس آف پاکستان توں متعلق آکھیا، دوناں عدالتاں وچ جیہڑا وی سینئر ہووے گا، چیف جسٹس آف پاکستان کہلائے گا۔ سیف اللہ ابڑو تے احمد خان نے ضمیر دے مطابق ووٹ دتا۔ 27ویں ترمیم اختیارات دے توازن نوں خراب کر سکدی ہے۔ آئین تقاضا کردا ہے سپریم کورٹ اس دا تحفظ کرے۔ سپریم کورٹ دے جسٹس صلاح الدین دا چیف جسٹس نوں خط، فل کورٹ اجلاس بلاون دی درخواست۔ خط وچ آکھیا، فل کورٹ میٹنگ بلا کے آئینی ترمیم دا شق وار جائزہ لتا جاوے۔ کیڈٹ کالج اتے حملہ کرن والے سارے دہشت گرد افغان شہری سن۔ سیکیورٹی ذرائع دے مطابق حملے دی منصوبہ بندی افغانستان وچ ہوئی۔ پایہ تکمیل تک پہنچان دا حتمی حکم خارجی نور ولی نے دتا۔ دہشت گرد کارروائیاں دے دوران افغانستان توں ملن والی ہدایات اتے عمل ہویا۔ حملے دی منصوبہ بندی خارجی زاہد نے کیتی۔ حمایتی ویڈیو وچ بار بار جیش الہند دا ناں لتا گیا تاکہ اصل شناخت نہ نکلے۔ تے گھر وی گئے۔ سری لنکا کرکٹ بورڈ دا دورہ پاکستان جاری رکھن دا باضابطہ اعلان، کھڈاریاں تے آفیشلز نوں آگاہ کیتا۔ سارے کھڈاریاں تے ٹیم مینجمنٹ نوں شیڈول دے مطابق دورہ جاری رکھن دی ہدایت۔ سری لنکا دے سارے کھڈاری دورہ پاکستان جاری رکھن اتے رضامند۔ پی سی بی دے مطابق میچز 14 تے 16 نومبر نوں راولپنڈی وچ ہون گے۔ 13 تے 15 نومبر دے ٹکٹس ای قابل استعمال ہون گے۔ چیئرمین پی سی بی محسن نقوی دی سری لنکا ٹیم نال ملاقات، کھڈاریاں دے تحفظ تے غور کیتے اور دورہ جاری رکھن اتے آمادہ کیتا۔ فیلڈ مارشل نے سری لنکا دے وزیر دفاع نال گل کیتی تے کھڈاریاں نوں سیکیورٹی دی یقین دہانی کروائی۔ وزیر داخلہ محسن نقوی دا سینیٹ وچ اظہار خیال، آکھیا، سری لنکن صدر نے اپنی ٹیم نال خود گل کیتی۔ سری لنکن ساڈی سٹیٹ گیسٹ نیں، بھرپور سیکیورٹی دے رہے نیں۔ سری لنکا ٹیم دا دورہ جاری رکھن دا فیصلہ کر کے جرات دا مظاہرہ کیتا۔ دہشت گرداں دے تانے بانے افغانستان نال ملدے نیں۔ وانا تے اسلام آباد حملے وچ ملوث دہشت گرداں دا تعلق افغانستان توں ہے۔ زمبابوے دی cricket team try nation series لئی اسلام آباد اپڑ گئی۔ پاکستان، سری لنکا تے زمبابوے وچ T20 series کھیڈی جاوے گی۔ ٹرائی نیشن سیریز دا میدان لاہور دی بجائے پنڈی وچ سجے گا۔ پی سی بی نے شیڈول وچ ردوبدل دا اعلان کر دتا۔ سیریز دا آغاز 17 دی بجائے ہن 18 نومبر توں ہووے گا۔ راولپنڈی کرکٹ سٹیڈیم وچ 29 نومبر تک میچز کھیڈے جان گے۔ پنجاب حکومت تے گلوبل گرین گروتھ انسٹیٹیوٹ دا ماحولیاتی شراکت داری اتے اتفاق۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز نال جی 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 آئی دے ڈائریکٹر جنرل کم سنگھ دی ملاقات۔ گرین فنانسنگ تے کاربن مارکیٹاں اتے تبادلہ خیال۔ کم سنگھ نے مریم نواز دے ماحولیاتی ویژن دی تعریف کیتی۔ آکھیا، جی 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 آئی پنجاب دے اقدامات نوں کاربن کریڈٹس وچ تبدیل کرے گا۔ تے حکومت پنجاب دا مینول اسلحہ لائسنس دی کمپیوٹرائزیشن روکن دا فیصلہ۔ محکمہ داخلہ پنجاب نے پرانے لائسنس دی توثیق دا عمل بند کر دتا۔ انفرادی ادارہ جاتی لائسنساں دی ری ویلیڈیشن روک دتی گئی۔ سیکیورٹی کمپنیاں دے مینول لائسنساں نوں نواں حکم نامہ جاری۔